بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میرے نائدی واجب القدر دوستو بزرگو ساتھیو السلام علیکم عرضی ہے بس تھوڑی دیر بعد شیر خان جناب چودری تارک صاحب اور ملک منیر صاحب راور پنڈی تو سانو اچھی محفل سنا سنگے ملک ساکب صاحب دا پروگرام سی ایک فوتگی دی وجہ دیو نہیں آ سکے انہاں دی جگہ ملک منیر صاحب چودھری تارک دا ساتھ دے سنگے میرے نالوں ہر کوئی بہتر میں انیچ اجانا تھوڑا بہتا شیر سخندا کاٹا وعدہ جانا ٹھیل دیتی جناب دے آسرے تے بنے لان والے آ بنے لا دیویں ٹھیل دیتی جناب دے آسرے تے بنے لان والے آ بنے لا دیویں کوئی کمی نہیں تیرے خزانے اندر کرما والے آ کرم کما دیویں کشتی نال طوفانا ٹکرائی میری آپ آدم لسانی بچا دیویں تینو صدقہ محمد دی جوڑیاں دا تھوڑی بہو بس عزت بچا دیویں تھا حق دے قبضے جمانے پیندے تیری اور منزل دنیا اور دستی یہ کرتب دنیا نو دکھانے پیندے ڈک لون جے ششناک تینو مندر بن گئے مندری نچانے پیندے کٹ کے دلے جو خوف احسان قسم ہے پتر سپاں دے وی ہتھاں تے جانے پیندے آدھا شین شور پامنا کم ہے شو دیاں دا شین شور پامنا کم ہے شو دیاں دا جے توں ہے عاشق تنو شور نہ لکی زور ور مشوکا نو رب کیتا جے تو کمزور ہے تنو زور نہ لکی روز کہنا لٹیا سامان جاندا ہے گٹڑی اپنی سنبھال تنو چور نہ لکی کسے دی گل تیرا پانے سان کملا دوں اپنی نباہ تنو کسے اور نہ لکی دوستو پرسوں دی تاریخ وچ مار شکار کھادے ککڑی چالنی کسے دی شام ویلے مرے کتے یا گدے مردار کھادے انہاں مرداں کی فدا میدان کرنی جنہاں مردیاں دے کفن اتار کھادے مارے گئے نی صدیق وچ توکھیاں دے جنہاں سجنا تے پکے اعتبار کھادے پڑھو درود سارے اللہ پاک قرآن وچ فرما دیتا رب جاندا سی کئیاں نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا خود پڑھن فرشتے بھی پڑھن سارے سانو پڑھن دا حکم سنا دیتا اوے امین پھر بھی کرے انکار جیڑا اس نو ازلی بدبخت بنا دیتا دوستو محفل آسان کرا رہا چودھری آسان دی محفل نو توڑ چاڑے برائے مہربانی شور نہیں ہونا چاہیے شیخ خان تانوں بڑے محدود کر لے اور جدو میں مرا حضور دا نام لے کے دفنان والے او کرم کما دینا جیڑا راہ مدینے وال جامدا اے اسے راہ وچ قبر بنا دینا لکھ کے کفنی تے نام حضور والا او کفنی گلے دے وچ لٹکا دینا بند قبر امین دی کر لگیوں مٹی شہر مدینے دی پا دینا دوستو تساں ہن شعر سنو ساتھ سنو اور خاموشی نال سن دی اک فرما بابا ہاتھ اساں دا تساں دے ہاتھ وچ ہے دست پاک تا کس نو پچا بابا ہاتھ تساں دا در سکلر توڑی نبی پاک نوتار ملا بابا اور راضی رب تے راضی خدا چشتی ٹولے نال فقیراں ملا بابا میر مالکا رحمت امی پا کے کر دے دل دیاں صاف قدورتاں نو بولا سچ تے لوک نہیں جیڑ دیندے او جھوٹ پورا نہیں کردا ضرورتاں نو میں تا ودیاں بزرگاں کول تا جانا ویکھ انہاں دی سونیاں صورتاں نو حق پیراں فقیراں دا ہے ختم ونی پوج دے مٹی دیاں مورتاں نو توڑ جاندے نسلی یار یرانے دا برم رکھ دے کم ذات جو یاریاں توڑ جاندے لڑ مردے نی اصیل میدان اندر بد نسلے میدان نو چھوڑ جاندے جدو مشکل مقام وچ لوڑ پہ جائے او نیج یاران دے ولو مکھ موڑ جاندے فرق دو ماں وچ اتنا ظاہر کاری اصل توڑ چاڑن دے نکل چھوڑ جاندے تاک لو سجنو چودھری تارک ہی ہے نہ ملک منیر ہی ہے
ਸਾਰੇ ਆ ਜਾ ਤੁਸੀਂ।